ایک پاسے بدر دی فتح دی خوشی ہے تے دوسرے پاسے بیٹی دی دنیا تو جان دی جدائی دا صدمہ. میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں دلونی علی قبری گا، میں نے میری بیٹی دی قبر تے لے کے چلو. نبی پاک علیہ السلام اپنی بیٹی رقیہ دی قبر تے پہنچے نا. ایک جناب ذاکر جنہیں پچھلے سال نبی پاک علیہ السلام دے یارے گار سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ کو دی گستاخ کی تھی، پھر ملک چھاڑ کے نس گیا جدا نام آصف رضا. آج کل او نبی پاک دیاں بیٹیاں دا ایشو لے کے نبی پاک دی بھی گستاخی کر رہے ہیں اور آپ دیاں بیٹیاں دی بھی گستاخی کر رہے ہیں. انہیں ایک کلپ دے اندر 5 جناب اعتراض اٹھائے نے نبی پاک دیاں بیٹیاں دے حوالے نال. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم اجعلنا مباركين
مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يؤذين وكان الله غفورا رحيما أو كما قال الله تعالى في مقام آخر قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى أو كما قال صلى الله عليه وسلم من آل جاريتين حتى تبلغا جاء يوم القيامة أنا وهو وذم أصابعه کعبے نو آن سجایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم کعبے نو آن وسایا سونے محمد نے دکھیاں نو گل نال لایا سونے محمد نے سونے میرے آقا دیاں باتاں اچیاں شب معراج ملاقاتاں اچیاں سونے میرے آقا دیاں باتاں اچیاں شب معراج ملاقاتاں اچیاں واہ کیا رتبہ پایا سونے محمد نے دکھیاں نو گل نال لایا سونے محمد نے جانوراں آپ نال کلام کیتے نے شجراں نے جھک کے سلام کیتے نے جانوراں آپ نال کلام کیتے نے شجراں جھک کے سلام کیتے نے پتھراں نو کلمہ بڑھایا سونے محمد نے پتھراں نو کلمہ پڑھایا سونے محمد نے دکھیاں نو گل نال لایا سونے محمد نے تیاں نماڑیاں نو مار دیندے سن تیاں نماڑیاں نو مار دیندے سن بیٹیاں بیچاریاں نو زندہ گاڑ دیندے سن تیاں دا مان ودھایا سونے محمد نے تیاں دا شان ودھایا سونے محمد نے دکھیاں نو گل نل لایا سونے محمد نے
کعبے نو آن وسایا سونے محمد نے صلی اللہ علیہ وسلم. ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی. زیوکار شامعین و شامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے. جو میں بیان کراں اللہ رب العالمین شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر نبی پاک علیہ السلام دے اہل بیت دے ایک عظیم فرد ایک عظیم ہستی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں دی سیرت اور انہاں دی عظمت دے حوالے نال چند گزارشات کیتیاں. اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دے گھرانے نو بڑا مقام اور شان عطا فرمایا. سورۃ آل عمران دے اندر اللہ رب العالمین فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین. اللہ فرماندے نے بے شک اولاد آدم دے اندروں ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم و آل عمران علی العالمین. فرمایا اولاد آدم دے اندروں اساں دو خاندان چنے، ایک آل ابراہیم ایک آل عمران. دونوں خانداناں نوں اللہ رب العالمین نے بڑی عزت اور عظمت نال نوازیا. انہاں دونوں خانداناں دے اندروں مالک کائنات نے زیادہ عظمت اور فضیلت حضرت ابراہیم علیہ السلام نو عطا فرمائی. جس طرح صحیح مسلم دی روایت حضرت واصلہ بن اسقع رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ نے حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دندروں حضرت ابراہیم دی اولاد دندروں حضرت اسماعیل علیہ السلام انتخاب کیتا. حضرت ابراہیم علیہ السلام دی اولاد دندروں بنی کنانہ دا انتخاب کیتا. بنی کنانہ دندروں اللہ رب العالمین نے قریش دا انتخاب کیتا. قریش دندروں مالک کائنات نے بنی ہاشم دا انتخاب کیتا. اور نبی پاک فرماتے نے بنی ہاشم دندروں اللہ تعالیٰ نے میں محمد دا انتخاب کیتا صلی اللہ علیہ وسلم. یعنی ساری کائنات ایک پاسے، نبی پاک علیہ السلام دی ذات پاک ایک پاسے، ساری کائنات مل کے نبی پاک علیہ السلام دی عزت عظمت مقام دا مقابلہ کر سکتی نہیں. جویں نبی پاک علیہ السلام دی ذات آلے ایویں نبی پاک دا گھرانہ بھی آلے، میرے پیغمبر دے اہل بیت بھی آلے. جویں سونے دی ذات ورگی ذات کوئی نہیں، ایویں نبی پاک دے گھرانے ورگا گھرانہ بھی کوئی نہیں. اتنا اعلیٰ گھرانے کہ اللہ رب العالمین نے اس گھرانے دے بارے اپنے نبی نو حکم فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. فرمایا محبوب جی کہہ دیجئے لا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا. میں گزشتہ خطبہ جمعہ دے اندر یہ آیا مبارکہ دا ترجمہ کیتا، آج دوبارہ کرنا چاہوں گا. فرمایا اے محبوب جی اپنے امتیاں نو کہہ دیجئے میں تواڈے کولوں کسے قسم دے درم و دینار دا دنیا دی دولت دا اجرت دا مزدوری دا تقاضا نہیں کردا، بس ایک تقاضا ہے الا المودۃ فی القربى، میرے قریبیاں دا احترام کرنا ہے.
میرے قریبیاں دا حیا کرنا ہے، میرے قریبیاں دی عزت کرنی. آپ دیاں تمام بیویاں نبی پاک دیاں قریبی نے، انہاں دا احترام ہر مومن تے لازم ہے. نبی پاک دیاں 4 بیٹیاں نبی پاک دیاں قریبی نے، 4 دا احترام لازم ہے. کچھ اعتراضات کیتے جاندے نے کہ نبی پاک دی صرف ایک بیٹی ہے. انشاءاللہ میں ان اعتراضات دا بھی جواب تسلی بخش دیواں گا اللہ دی رحمت نال. نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں 4 بیٹیاں، 4 بیٹیاں دا احترام ضروری ہے کیونکہ نبی پاک دیاں قریبی نے. آپ دے 3 دماد، تیناں دماداں دا احترام بڑا ضروری ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جتنے نواسے، جتنیاں نواسیاں، ساریاں دا احترام ضروری ہے. آل جعفر، آل عباس، آل علی، آل عقیل، ساریاں دا احترام ضروری ہے کیونکہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا گھرانے اہل بیت اندروں نبی پاک دیاں بیٹیاں جنہاں دا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک کے اندر فرمایا. سنیا ذرا اللہ دا قرآن اور اپنا ایمان دادا کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین نے نبی پاک نے الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما. فرمایا نبی جی کہہ دیجئے اپنیاں بیویاں نو، اپنیاں بیٹیاں نو، مومنات نو جدوں بازاراں دے اندر نکلنا ہے پردہ کر کے نکلنا ہے، بڑیاں بڑیاں چادراں نال اپنے جسم نو چھپا کر کے نکلنے تاکہ انہاں نو تکلیف نہ پہنچائی جائے. پہچانن والے پہچان لین اے نبی دے گھرانے دیاں عورتاں نے، اے مومنات عورتاں نے، نبی دیاں بیٹیاں نے. اللہ کائنات دے لوگوں اس آیا مبارکہ دے اندر نبی پاک نے الصلوۃ والسلام دیاں بیٹیاں دا تذکرہ پہلے اعتراف دا جواب کہندے نے جی نبی پاک دی ایک بیٹی ہے. اللہ تعالی نے قرآن پاک دے اندر جمع دا لفظ استعمال کیتا ہے بناتک، جمع 3 تے جناب لفظ بولیا جاندا ہے، 3 تو زیادہ تے جمع دا لفظ بولیا جاندا ہے. قرآن پاک دی آیت دس دیے نبی پاک دیاں بیٹیاں 3 نالوں زیادہ. آئیے قرات پھر اللہ تعالی نے نبی پاک نے الصلوۃ والسلام نو 4 بیٹیاں عطا کیتیاں، 3 بیٹے عطا کیتے، 2 بیٹے تے 4 بیٹیاں. سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا تے بطنیت خردرو بیٹے بچپن دے اندر اللہ نو پیارے ہو گئے. تے نبی پاک نے الصلوۃ والسلام دیاں بیٹیاں جوان ہویاں. تے میرے مالک دیاں مردیاں نے چاہے تے اولاداں دے وے، چاہے تے نہ دے وے، چاہے تے بیٹیاں دے وے، چاہے تے بیٹیاں تے بیٹے رلا کر کے دے وے، چاہے تے کچھ بھی نہ دے وے. مرضیاں کدیاں چل دیاں نے اللہ دیاں چل دیاں نے. فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر. اللہ فرماتے نے زمین و آسمان دیاں بادشاہتاں میرے خط دے اندر نے. میں چاہواں بیٹے عطا کر دیواں، میں چاہواں بیٹیاں عطا کر دیواں، میں چاہواں بیٹیاں تے بیٹے رلا کر کے دے دیواں، میں چاہواں تے کچھ بھی نہیں دیواں کیونکہ رب جانن والے نے، رب قدرتاں رکھن والے نے. پتہ چلے آتیاں پتران دا اختیار کدے کولے؟ اللہ کولے تے کلے کولے. حضرات آئیے غور کرنا. اور نبی پاک نے الصلوۃ
والسلام دی سب تو بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ نے پہلا بیٹا عطا کیتا جدا نام نبی پاک نے قاسم رکھیا او دے نام تے نبی پاک نے اپنی کنیت رکھی اس تو بعد اللہ رب العالمین نے نبی پاک نے الصلوۃ والسلام نو بیٹی عطا کیتی جنہ دا نام سیدہ زینب رضی اللہ تعالی عنہا رکھیا گیا نبی پاک نے الصلوۃ والسلام دی اس بیٹی نے جوانی دے در قدم رکھے رحمت کائنات نے الصلوۃ والسلام نے اپنی اس بیٹی دا نکاح حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا دی بہن وہ جناب انہاں دے بیٹے نال کیتا یعنی اپنی خالہ زاد بھائی دے نال حضرت زینب رضی اللہ تعالی عنہا دا نکاح ہویا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی او بیٹی ہے جنہ دے بارے نبوت والی زبان نے فرمایا اس میری بیٹی نو میری وجہ کر کے بڑیاں تکلیفاں دتیاں گئیاں میری اس دھی نو میری وجہ کر کے بڑے دکھ دتے گئے ویسے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بیٹیاں دی وجہ کر کے آزمایا گیا اللہ اکبر کائنات دے لوگوں بیٹے تے اللہ تعالی نے چھوٹی عمر دے اندر بلا لے نبی پاک لوگاں نو دعوتوں تو عید دے کے آندے سن تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام گھر آندے نبی پاک دا جسم زخمی تے چھلنی نظر آندا نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں پریشان ہو جاندیاں میرے پیغمبر دیاں بیٹیاں دکھی ہو جاندیاں تے اپنے بابا جان مرداں کر دیاں بابا جی لوگاں نو کی کہندے ہو تسی لوگاں نو دعوت دیندے ہو تے لوگ پتھر مار دے نے جڑیاں گلاں لوگاں نو کر دے ہو او سانو کر لیا کرو ابو جی اساں تہاڈی ہر گل من لواں کرانگیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے تیو دعوت دینا رب وال بلانا میں محمد دیاں مجبوریاں نے صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے نبوت دا اعلان کیتے نبی پاک دیاں تمام بیٹیاں نے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا نے بعد روایات دے اندر آندا ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دے نبوت دے اعلان کرن تو بعد پیدا ہوئیاں بعد روایات دے اندر آندے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نبوت دا اعلان کرن تو پہلا پیدا ہوئیاں الغرض رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دیاں تمام بیٹیاں نے کلمہ پڑھیا پھر او دن بھی آئے جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سوشل بائیکاٹ کیتا گیا میرے پیغمبر تے نبی پاک دے گھر والیاں نو شیب ابی طالب دی گھاٹی دے اندر دکھاں تے بھکھاں دے اندر دن گزارنے پہ انہاں دکھاں بھکھاں دے اندر میرے پیغمبر دیاں بیٹیاں نے اپنے بابا دا ساتھ دیتا پھر ایک وقت آیا اللہ رب العالمین دی طرف نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اجازتاں مل گئیاں نے میرے پیغمبر ہجرت کر کے مکہ المکرمہ تو مدینہ منورہ چلے گئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا مکے دے اندر ہی رہ گئیاں نے کیونکہ حضرت زینب دے خامد ابو العاص نے کلمہ نہیں سی پڑھیا مسلمان نہیں سی ہوئے لہذا ایتھے رک گئیاں نے ہلے تک ایتھاں نہیں سی نازل ہوئیاں کہ مومنہ عورت دا مشرک بندے نال نکاح نہیں ہو سکدا اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مدینہ پاک دے اندر جا کے ڈیرے لگا لے میدان بدر دے اندر کفر تے اسلام دا مارکا لگیا نا اللہ تعالیٰ نے مسلماناں نو فتح عطا کر دیتی 70 کافر مارے گئے نے تے 70 قیدی بن گئے نے انہاں قیدیاں دے اندر میرے پیغمبر دے دماد ابو العاص نے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے اعلان کر دیتا آپ فرماتے نے فدیہ دے جو تے اپنے قیدی لے جو ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹی نو پتہ چلے آؤ میرے خامد ابو العاص نبی پاک میرے بابا دی قید دے اندر نے انہاں اپنے گلے دا غار اتارے ہے کچھ اور سامان دیتا ہے تے اپنے دیور دے گاتھ نبی پاک علیہ الصلوۃ والسلام روانہ کر دیتے ہیں لوگ آندے جا رہے نے اپنے قیدی چھڑاندے جا رہے نے ادھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی دی طرف آن والا قاصد حضرت ابو العاص دا بھائی میرے پیغمبر دی بیٹی دا دیور ہے سامان لے کے تیار لے کے نبی پاک دی خدمت دے اندر حاضر ہویا رحمت کائنات دے سامنے نبی پاک دی بیٹی دا غار آیا تے رحمت کائنات نے
علیہ السلام دی اکھاں ڈل پیاں میرے پیغمبر رو پے آپ فرماتے نے ایتے او غارے جڑا خدیجہ نے اپنی بیٹی نو بطور جید رختی دے وقت دیتا سی میرے پیغمبر نو سیدہ خدیجہ دیاں یاداں آ گیاں حضرت خدیجہ دیاں وفاواں یاد آ گیاں آپ دیاں اکھاں وچ آنسو نے تے نبی پاک صحابہ نو مخاطب ہوئے آپ فرماتے ہیں میرے صحابہ اگر تسی اجازت دیو تے میں اپنی بیٹی دے قیدی نو بھی رہا کر دیاں تے ہار بھی واپس کر دیاں نبی پاک نے السلام دے صحابہ کہندے سونے ہو تواڈی خوشی دے اندر ساڈی خوشی ہے تے زینب تواڈی بیٹی لگ دی ہے تے ساڈی بھی تے کچھ لگ دی ہے نا میرے پیغمبر نے ابو لاش بلا لیا آپ فرماتے لے ابو لاش میں تینوں رہا کر دیتا ہے تے ہار لے جا تے جاندیاں سار میری بیٹی نو مکیوں مدینے روانہ کر دینا اتنا باتاں کر لیے جناب چلتے چلتے مکے دے اندر پہنچے اپنے وعدے دے مطابق سیدہ زینب رضی اللہ تعالی عنہا نو تیار کیتا ہے ادھر میرے پیغمبر نے اپنے دو صحابہ حضرت زید بن حارثہ اور ایک انصاری صحابی نے آپ میرے صحابہ فلاں مقام تے چلے جو اوتے تانوں میری بیٹی آندی مل جائے گی تے لے کر کے آ جانا ادھر جناب حضرت ابو العاص نے جناب حضرت زینب نو روانہ کیتا انہاں دے چھوٹے دیور دے نال اج مکیوں نکلیاں نے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا ادھر مکے دے کافراں نو پتہ چلیا اج مکیوں مدینے محمد دی بیٹی جا رہی ہے اس نبی دی بیٹی جا رہی ہے جنہیں بدر دے میدان تے ساڈے سرداراں دا کلا کما کیتا کیوں نہ کوئی اج محمد کونوں بدلا لیا جائے ہائے اللہ میری توبہ نبی پاک دا دشمن بھی کڈا کمینہ دشمن ہے انہاں بے ایماناں بدلے بھی لے تے میرے پیغمبر دیاں دھیاں تو لے انہاں بدلے بھی لے تے میرے پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں تو لے ادھر میرے پیغمبر دی بیٹی نکلی ہے ادھر خبار بن اسود نامی حضرت زینب رضی اللہ تعالی دے طاقت دے اندر نکلے چل دیاں قریب آیا نا سیدہ زینب سواری تے سوار نے انہیں نیدہ مارے حضرت زینب دے پیڑ جمدرا کے نیدہ لگئے سیدہ زینب زمین تے گر جاندیاں نے اور روایات جندران دے اس وقت سیدہ زینب حاملہ سڑ حمل ساقت ہو جاندے ایڈ پیٹ چر جاندے میرے پیغمبر دی بیٹی نے اپنے دوپٹے دے دو ٹکڑے کیتے نے ایک ٹکڑا سر تے لے لیے تے ایک ٹکڑا پیڑ تے بن لیے ایڈ چل دیاں اپنے بابا محمد دے کڑ پہنچیاں نے صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام نے بیٹی دی کفیت میں کی تے میرے پیغمبر پریشان ہو گئے فیصلہ بادیو مرکز الخیر جب دران والیو تیاں تے دکھ ماپیاں نو دکھی کر دیندے نے تیاں دیاں پریشانیاں ماپیاں نو اولاد دے دیاں نے شانے کہندے نے تی دکھی تے جگ دکھی تی سکھی تے جگ سکھی میرے پیغمبر علیہ السلام نو بیٹیاں بڑیاں پیاریاں سن تیاں تے سب نو پیاریاں ہویا کر دیاں نے پر نبی پاک اپنیاں بیٹیاں نال بڑا پیار کریا کر دے اج نبی پاک علیہ السلام نے اپنی بیٹی دی کفیت ویکھی نا میرے پیغمبر علیہ السلام آگے بڑھے آپ نے ذکر کے بیٹی نو اپنے کلاوے جمدر لیا تے رحمت کائنات فرماندے نے بیٹی کی بنیا سیدہ زینب کہندیاں نے بابا جی میرے تے خبار بن اسود نے ظلم کیتا ہے اج نبی پاک نے اپنی بیٹی دا سر اپنے سینے تے رکھے تے دھی نو میرے پیغمبر تسلیاں دتی جا رہے نے کائنات دے لوگوں ماپیاں کولوں تے بیٹیاں دے پیر جمدر لگیا کنڈا برداشت ہی ہوندا ماپیاں کولوں تے دھی دی اکھ وچوں نکلے آنسو برداشت نہیں ہوندے دھی تے آنسو ماپیاں دا کلیجہ چیر کر کے رکھ دیندے نے تے میرے پیغمبر دی دکھی تے زخمی بیٹی انہیں اپنا سر اپنے باپ دے سینے تے رکھیے رو رہیاں نے کہ نبی پاک السلام بیٹی نو تسلیاں دے رہے نے دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دھیاں دے دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دھیاں دے
پوچھ ان کولوں جیڑے دکھیے نہ جیاں دے دکھ نہ وکھاوے اللہ ماپیاں نو دیاں دے پوچھو ان کولوں جیڑے دکھیے نہ جیاں دے ماپیاں دے گھر پیر رکھن جونے بہاں دیاں دیاں گھر ماپیاں دے امانتان ہوندیاں دیاں گھر ماپیاں دے رونقان ہوندیاں ماپیاں نو دکھ آوے بک بک روندیاں ماپیاں نو دکھ آوے بک بک روندیاں رحمت سمجھ کے ماپے ریجاں نال پال دے عزت تو کیر نوے رکھ دے سنبھال کے عزت سمجھ کے ماپے ریجاں نال پال دے عزت تو کیر نو رکھ دے سنبھال کے اوے بابل دا گھر چھڈ ویراں دا گھر چھڈ ماپیاں دا گھر چھڈ ایک دن ٹر جاندیاں تیاں گھر ماپیاں دے امانتاں ہوندیاں تیاں گھر ماپیاں دے رونقاں ہوندیاں نبی پاک علیہ السلام نو بیٹی دے دکھ نے اتنا دکھی کر دیتے این تین میرے پیغمبر نے بٹھا دیتے وہ نبی جڑا پتھر کھا کے غصہ نہ کرے وہ پیغمبر جدیاں ظلفان دندر کوڑا سٹیا دے تے نبی پاک غصہ نہ کرن وہ نبی جدے رستے اندر گڑے کھودے جان تے کنڈے بچھائے جان وہ نبی غصہ نہ کرے آج نبی پاک نو بیٹی دے دکھ نے اتنا کو دکھی کر دیتا ہے آپ فرماتے ہیں میرے صحابہ آج تو بعد بار بن اسود جن نے میری بیٹی تے غملہ کی تے جتھے مل جائے فرمایا انہوں پھڑ کے قتل کر دیو بلکہ بخاری پاک نے الفام نے آپ فرماتے ہیں جتھے لب جائے انہوں پھڑ کے زندہ جلا دیو بات اندر میرے پیغمبر نے اپنا فیصلہ بدلیا آپ فرماتے ہیں کسے نو اجازت نہیں کہ کسے نو جناب آقا عذاب دے وے اے اللہ دیاں مردیاں نے اے اللہ دا اختیار ہے لہذا خبار جتھے لب جائے انہوں پھڑ کے قتل کر دیو اللہ دی قسم سیرت نگاہ لکھ دینے اے جڑا نبی پاک دی بیٹی دے پیڑ دے اندر جناب نیدہ لگیا سی جتوں تک حضرت زینب زندہ رہیاں نے سجدہ زینب رضی اللہ تعالی عنہ دے زخم حضرت زینب نو تکلیف دمدہ رہی آئے پھر ایک وقت آیا نا میرے پیغمبر نے دیواستے قتل دا اعلان کیتا سی حبار بن اسود واسطے پر میں نبی پاک لی سیرت دی ایک جھلک بھی تواڈے سامنے رکھنا چاہنا رحمت کائنات نے السلام اللہ نے مکے دی فتح عطا کر دیتی ادھر نبی پاک نے عام معافی دا اعلان کر دیتے ادھر حبار بن اسود دی چھپدا چھپاندا میرے پیغمبر کو آ کے بہ گیا کہتا سونے ہو میں نو پہچانیا جے آپ فرماتے نے نہیں یار میں تے نہیں پہچانیا حضرت حبار کہندے نے سونے ہو میں حبار بن اسود جڑا تہاڈی بیٹی دا قاتل میرے پیغمبر نے گل سنیے تے نبی پاک رو پے نے آپ دیاں کی وچوں آنسواں دیاں لڑیاں لگ گئیاں نے صحابہ کہندے نے جا دالم اٹھ کے چلا جا اج تے خوشی دا دن سی تو اج بھی ساڈے محبوب نو رلا کر کے رکھ دیتا ہے تے میرے پیغمبر اسلام دے صحابہ دی گل سن کے اٹھ کے جان لگا نا رحمت کائنات نے اپنی نظراں اٹھائیاں آپ فرماتے ہیں میرے صحابہ نو کچھ نہ کہو اج ایتھوں چلا گیا تے کتھے جائے گا آپ فرماتے ہیں آنا خبر دس کیویں آئے سونیا کلمہ پڑھ واسطے آیا میرے پیغمبر فرماتے ہیں خبر دل تے بڑا دکھایا ہی تکلیف تے بڑی دتی ہے پر اج کلمہ پڑھ واسطے آئے جا میں تینوں اپنی بیٹی تے کیتا ہویا ظلم بھی معاف کر چھڑے آئے اے میرے پیغمبر السلام دی سیرت ہے کہ اللہ فرماتے نے وَمَا
ارسلناک الا رحمتا للعالمین۔ فرمایا سونیو اساں تانوں جہاناں واسطے رحمت بنا کے بھیجے۔ کڈی سونی سیرت نبی پاک دی، بیٹی تے قاتلانہ حملہ کرن والا کلمہ پڑھن واسطے آئے، نبی پاک نے انہوں معاف کر چھڑے۔ میرے محبوب نے کی کیتا ہے؟ معاف کر چھڑے ہے۔ اللہ غور کرنا، حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہا میرے پیغمبر نے اپنی تینوں اپنے کول بلا لے ہے، کیونکہ قرآن پاک دیوں آیتاں نادل ہو گیا نے مومنہ عورتاں تے مشرک کٹھے رہ سکتے نہیں رہ سکتے۔ اور ابو العاص مکہ المکرمہ کے اندر نے نبی پاک علیہ السلام دی بیٹی سیدہ زینب مدینہ المنورہ کے اندر ادھر ابو العاص دوبارہ تجارت دی گرن شام وال نکلے نے تے نبی پاک علیہ السلام دے صحابہ نے حملہ کیتا کہ دوبارہ پھر جناب لشکر گرفتار ہو گیا۔ ابو العاص دوڑے نس گئے کہ جناب رات دے خنیرے دے اندر سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا دے گھر دے اندر آئے تے کہنے لگے زینب مینوں پناہ دے دے۔ سیدہ زینب کہنے لگی میں تینوں پناہ دیتی۔ ادھر فجر دی نماز کھڑی، حضرت بلال نے اذان کہی ہے، میرے پیغمبر جماعت کرا رہے ہیں، تو جو کرے آج رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی بیٹی اے جناب عورتاں دی طرفوں انہاں دی آواز آئی کہ میں ابو العاص نوں پناہ دیتی۔ میرے پیغمبر نے نماز دی سلام پھیری نہ رحمت کائنات فرماتے نے میرے صحابہ مینوں اس معاملے دا نہیں پتا، میں ذرا پتا کلمہ مہاجرہ کی ہے۔ نبی پاک اپنی بیٹی دے کول چل دے آئے کہ سیدہ زینب کہنے لگیاں بابا جی ابو العاص نوں میں پناہ دیتی تے میرے پیغمبر فرماندے نے تیے جنوں تو پناہ دیتی انہوں میں محمد نے پناہ دیتی صلی اللہ علیہ وسلم۔ رحمت کائنات دی بیٹی پتہ کی کہندی؟ ابو العاص کہنے لگے زینب میرے کو جڑا مال سی نا مسلمانہ مال غنیمت سمجھ کے لے لے، اپنے بابا کے سفارش کر دیو کہ جڑا نا مال میرا ذاتی نہیں، مکے دے چودھری آمدہ ہے تے میں واپس جاواں گو گلاں کرنگے۔ نبی پاک علیہ السلام نو سیدہ زینب نے سفارش کی تھی۔ اللہ اکبر اللہ تے میرے پیغمبر نے اپنی تھی نو موڑیا، نبی پاک نے بیٹی نو موڑیا۔ اللہ اکبر اللہ کیا سونیا سیرت تیری، کڈی سونی سیرت۔ اللہ امت واسطے نبی پاک دی سیرت دا ایک ایک پہلو بڑا خوبصورت تے آئیڈیل تے اسوہ حسنہ غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے السلام صحابہ وال گیا فرماتے نے میرے صحابہ تانوں پتہ ہے ابو العاص میرا عزیز ہے، میرا قریبی ہے، اگر تسی اجازت نہیں ہوتے اے جڑا تواڈے کول مال آیا تدا مال واپس کر دیئے۔ ہاں تانوں اختیار ہے، اللہ دی طرفوں تانوں مال غنیمت ملے، اگر استعمال کرنا چاہندے جے تے اللہ دا انعام ہے۔ اگر تسی ابو العاص دا مال واپس کر دیو گے تے میں محمد تواڈا شکر گزار رہاں۔ صحابہ کہندے نے سونیو اسی کی کرنا ہے مال؟ نبی پاک دے صحابہ نے واپس مال دے دیتا ابو العاص نو، اور ابو العاص دے دل دے اندر اسلام دی محبت پیدا ہوگی، کلمہ تے تھی پڑھنا چاہندے سن، اسلام دا پیار تے محبت لے کے مدینے تو چلے نے تے مکے دے اندر چلے گئے۔ مکے والیاں دے کلے کلے دا مال واپس کیتا تے کہن لگے مکے والیوں اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے، واپس مدینے آگئے۔ صحابہ نے استقبال کیتا، میرے پیغمبر بڑے خوش ہوئے تے اللہ دی قسم حضرت عبداللہ حضرت عباس رضی اللہ خدا کو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے پہلے نکاح دے اندر ہی حضرت زینب رضی اللہ خدا نو حضرت ابو العاص نے رخصت کر دیتا ہے، اور نبی پاک دی بیٹی تے ابو العاص مدینہ منورہ دے اندر رہن لگ گئے نے۔ اس جوڑے نو اللہ تعالی نے دو بچے عطا کیتے، ایک دا نام ہے حضرت امامہ بنت ابو العاص رضی اللہ عنہا، جناب بیٹے دا نام علی بن ابو العاص رضی اللہ عنہ۔ حضرات غور کرنا اے نبی پاک نے السلام دی ہون واسی ہے،
نبی پاک علیہ السلام مسجد نبوی جمدر آمدے نماز پڑھان واسطے پھر رحمت کائنات سیدہ امامہ نو اٹھا کر کے لے کے آندے اور بخاری مسلم دی روایت ہے حضرت قتادہ رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نماز شروع کر دے تے حضرت امامہ نو اٹھا لیں دے آپ سجدے جمدر جان دے تے امامہ نو بٹھا دیں دے پھر کھڑے ہوں دے تے نبی پاک حضرت امامہ نو اٹھا لیں دے بلکہ مسلم دی حدیث دے الفاظ نے نبی پاک حضرت امامہ نو اپنے کندیاں تے اٹھا کر کے نماز پڑھ رہے نے اتنا پیار میرے پیغمبر دا حضرت امامہ رضی اللہ عنہ حضرت عائشہ رضی اللہ عنہ بیان کر دیا نے نبی پاک نو ایک ملک وچوں بڑا مہنگا تے بڑا خوبصورت تے بڑا پیارا گفٹ آیا ہار رحمت کائنات علیہ السلام فرماندے نے اے جڑا ہار میں اپنے گھر دے اپنے اس عزیز نو اس پیارے نو دمانگا جدے نال مینوں بہت زیادہ محبت ہے اور نبی پاک دیاں بیویاں کہن لگیاں اے جڑا ہارے لگدا ہے عائشہ نو ملے گا کیونکہ ساریاں بیویاں وچوں سب تو زیادہ پیار نبی پاک دا کناں نال سی ماں عائشہ رضی اللہ تعالی عنہا دے نال لیکن جدوں ہار پہنان دی واری آئی نا تے نبی پاک نے اپنے ہتھاں نال حضرت امامہ بنت ابی العاص حضرت زینب دی بیٹی اپنی نواسی تے گلے جنگرے ہار ڈالیا اللہ اکبر اللہ یعنی جویں نبی پاک اپنے نواسے حسن و حسین نال پیار کردے سنا ایویں نبی پاک اپنی نواسی حضرت امامہ بنت ابی العاص رضی اللہ تعالی عنہا دے نال پیار کردے سن اسی طرح جدوں مکہ فتح آیا نا تے نبی پاک علیہ السلام دی سواری تے 14-15 سالاں دا نا بچہ سوار سی تے او پتہ کون سی او میرے پیغمبر علیہ السلام دا نواسا حضرت ابو العاص دا بیٹا حضرت زینب دا بیٹا جنہ نام حضرت علی بن ابی العاص رضی اللہ عنہ نبی پاک دے ردیف ہون دا انہاں نو اعداد حاصل ہے اور نبی پاک نے علی دیاں آپ تربیتاں کیتیاں نے غور کرنا پتہ حضرت زینب رضی اللہ تعالی عنہ دے نبی پاک دا کتنا پیار سی غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی حضرت اسامہ بن زید رضی اللہ عنہ کو بیان کر دینے سیدہ زینب رضی اللہ عنہ دا بیٹا بیمار ہو گیا تو میرے پیغمبر وال پیغام آئے رحمت کائنات علیہ السلام نو آکے صحابی کہندے نے سونےو تواڈی بیٹی دا بیٹا بیمار ہو گئے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جاؤ میری بیٹی نو جا کے پیغام دے دیو ان للہ ما اخذا ولہ ما آتا وکل شیء عنده باجل مسمی فلتصبر ولتحتسب یعنی جو دیتا لے آئے سارا کچھ اللہ دائے اللہ دے فیصلے ہر ایک جناب چیز دا رب نے وقت مقرر کیتا ہے کہ میری بیٹی نو کیوں صبر کرے تے اللہ کو ثواب دی امید رکھے نبی پاک نے صحابی نے جا کے پیغام دیتے سیدہ زینب رضی اللہ عنہا کہندیاں نے اللہ دا واسطے بابا جی ایک واری گھر تے تشریف لے کر کے آؤ نا میرے پیغمبر علیہ السلام چل دے گئے حضرت زینب رضی اللہ عنہا دے گھر دے اندر قدم رکھیا حضرت اسامہ بیان کر دینے ہیں نبی پاک نے اپنے نواسے نو ہتھاں تے اٹھا لیے کہ نبی پاک علیہ السلام نے بچے نو ویکھیا آخری دماں دے جناب سسکیاں لے رہے ہیں تیجکیاں لے رہے ہیں نبی پاک علیہ السلام دی اکھاں ڈل پیاں میرے پیغمبر زاروں کے تار رون لگ گئے نبی پاک دے صحابی کہندے نے سونے ہو تسی وی روندے ہو میرے پیغمبر فرماندے نے تے آنسو رحمت ہویا کر دینے اللہ اکبر اللہ کائنات دے لوگ ایتھے کہ گل سمجھن والی اس دنیا تے صدا کسے رہنا اس دنیا تے صدا کسے رہنا نہیں رہنا نبی پاک علیہ السلام دی ہتھیلی تے نبی پاک علیہ السلام دے ہتھاں تے میرے پیغمبر علیہ السلام دا نواسا دم توڑے میرے تواڈے واسطے پیغام انا جل اللہ اذا جاء لا یؤخر جدوں موت دا وقت آ جانے ایک سیکنڈ دا بھی وعدہ گھاٹا نہیں ہونا نبی پاک دے ہتھاں تے میرے پیغمبر دے نواسے نے دم توڑ دتے نے میرے پیغمبر زاروں کے
سرکار رو رہے نے میرے پیغمبر دے نواسے دا آپ دے ہتھاں تے دنیا تے جانا میرے توڑے واسطے پیغام ہے نا تو پرنی نا چھاں بندیا نا پیورنا نا ماں بندیا نا تو پرنی نا چھاں بندیا نا پیورنا نا ماں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا نام بندیا ایک رہنا رب دا نام بندیا اج مٹی پیراں تھلے کل مٹی ہیٹھاں تو ہونا جد پتا اے سب نے ٹر جانا پھر کادے لئی رونا تونا اڈی کدیاں قبراں بندیا اڈی کدیاں قبراں بندیا نا تو پرنی نا چھاں بندیا نا پیورنا نا ماں بندیا جڑے پھل سویرے کھڑ دینے سب شاماں مرجھا جاندے جڑے پھل سویرے کھڑ دینے سب شاماں مرجھا جاندے اے دعوے وعدے سب سجنا پل وچ روندے وکھا جاندے میں مار مکا بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دا ایک رہنا رب دا نام بندیا تو منہ نال رب رب کرنا ہے کدی من اپنے نال کریا کر جو وچ قرآن دے لکھے آئے تو اس تے عمل بھی کریا کر تو منہ نال رب رب کرنا ہے تو من اپنے نال کریا کر جو وچ قرآن دے لکھے آئے تو اس تے عمل بھی کریا کر کل تنغت تیری تھاں بندیا نام تو پرنی نا چھاں بندیا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام ہر چیز نے فنا ہو جانا ہے باقی رہنا ہے تے صرف اللہ دی ذات نے میرے پیغمبر علیہ السلام دی یہ بیٹی رحمت کائنات علیہ السلام نے اس بیٹی دے بارے فرمایا گیا افضل بناتی اسی بتا فیا میرے پیغمبر فرماتے نے میری بیٹی بڑیاں فضیلتاں والی اس میری دھی نو میری وجہ کر کے بڑے دکھاں دا سامنا کرنا پیا بڑیاں تکلیفاں دا سامنا کرنا پیا پھر ایک وقت آیا 8 ہجری دے اندر سیدہ زینب رضی اللہ عنہا اس دنیا تو ریلت فرما گیاں جدوں میرے پیغمبر دی بیٹی اس دنیا تو گئی نا سیدہ ام عطیہ رضی اللہ عنہا بیان کر دیا نے اسی نبی پاک دی بیٹی نو غسل دے رہے ساں تے میرے پیغمبر علیہ السلام تشریف لے کر کے آئے آپ فرماتے نے میری بیٹی نو اچھے طریقے نال 3 مرتبہ 5 مرتبہ یا اس تو زیادہ مرتبہ بیری دے پتے رلا کر کے اس پانی نال غسل دینا تے آخر دے اندر کافور ملا لینا میرے پیغمبر علیہ السلام فرماتے نے جو میری دھی نو غسل دیو تے مینوں دسنا نبی پاک علیہ السلام دی صحابیہ فرما دیا نے جدوں سیدہ زینب نو غسل دے دیتا نا تے میرے پیغمبر نو دسیا گیا رحمت کائنات علیہ السلام تشریف لے کر کے آئے فیصلہ بادیو اللہ دی قسم باپ دا کلے جاؤ تو پھٹ جاندے جدوں دھی نو اپنے گھروں رخصت کر دے او دے جناب سہریاں والوں دے اپنے گھر وال تے باپ دی کفیت کی ہوندی ہے جدوں دھی دنیا چھڑ کے چلی جاندی ہے میرے پیغمبر اتنے پریشان ہوئے رحمت کائنات علیہ السلام دا اپنی اس بیٹی نال اتنا پیار سی رحمت کائنات نالے رو رہے نے تے نالے اپنی چادر سیدہ ام عطیہ نو دتی آپ فرماندے نے میری صحابیہ اس چادر
دے اندر میری بیٹی زینب نو لپیڑ دیو، میری بیٹی زینب نو دے اندر لپیڑ دیو۔ اللہ اس چادر دے اندر لپیڑ کر کے سیدہ زینب نے اس دنیا تو رخصت کیتا۔ انا للہ و انا الیہ راجعون۔ اے میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا سب تو بڑی بیٹی، اور دوسرے نمبر تے میں نبی پاک دی بیٹی جنہاں نو سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہا کیا جاندے۔ یہ نبی پاک دی وہ بیٹی ہیں جنہیں جناب اسلام دی خاطر اپنا ایمان بچام دی خاطر دو ہجرتاں کیتیاں نے، ایک ہجرت حبشہ تے ایک ہجرت مدینہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنا دین ایمان بچان واسطے ایک ہجرت کر دے، اللہ تعالیٰ انہوں گناہاں تو اند پاک کر دیں دے جویں آج ہی اپنی ماں دے پیڑ دے اندروں پیدا ہوئے۔ اتنا بڑا اجر ہے تے نبی پاک دی بیٹی نے کنیاں ہجرتاں کیتیاں؟ دو کیتیاں۔ رحمت کے بعد روایات دے اندر سیرت نگاراں لکھے ہے کہ میرے پیغمبر دیاں دو بیٹیاں سیدہ رقیہ اور سیدہ ام کلثوم، انہاں دا نکاح ابو جہل دے پتراں نال ہویا سی۔ بعد کہندے نے اے روایات ضعیف نے۔ بہرحال رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دی اس بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا دا نکاح حضرت عثمان نال ہویا رضی اللہ تعالی عنہ۔ تے لوگ جدوں حضرت عثمان نو ویندے سن تے مکے دے اندر ایک گل مشہور سی، اگر میاں بیوی دا کو خوبصورت جوڑا ویکھنا ہے تے حضرت عثمان نو تے حضرت رقیہ نو ویکھ لو۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اے او عظیم بیٹی ہے جن نے اسلام دی خاطر دو ہجرتاں کیتیاں۔ ہن نبی پاک جو مکیوں مدینے چلے گئے نا، ادھر سیدہ رقیہ بھی حضرت عثمان ہجرت کر کے مدینہ منورہ تشریف لائے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پھر کافراں نال پہلی جنگ جڑا میدان بدر سجیا، صحابہ تیار ہوئے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے، کہنے لگے محبوب جی تسی جنگ دا اعلان کر دیتا ہے تے میرا بھی دل کردا ہے میں میدان بدر دے اندر جاواں، کافراں لڑاں تے تہاڈی بیٹی میری بیوی رقیہ بیمار نے رضی اللہ تعالی عنہا، تے سنیو میرے واسطے کی حکم ہے؟ آپ فرماتے ہیں عثمان تو اپنی بیوی میری بیٹی رقیہ دی تمارداری کر دا خیال رکھ، اللہ تینوں بدر دے اندر شریک ہون والے مجاہدہ جتنا ثواب عطا کر چھڑے گا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت عثمان دیاں ڈیوٹیاں لگائیاں نے، ادھر میرے پیغمبر میدان جنگ دے اندر نے۔ ہن جان دیو نا باپ کسے خطرے تے پریشانی دے اندر ہوئے دھیاں نو چین آندا، دھیاں نو سکون آندا نہیں۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام میدان بدر دے اندر سیدہ رقیہ بیمار نے رضی اللہ تعالی عنہا، بار بار حضرت عثمان نو کہندیاں نے عثمان جی میرے بابا دا کو پتہ کرو کیفیت کیسی ہے، کس حالت دے اندر نے۔ اللہ حضرت عثمان بار بار اے بدر دے رستے تے جاندے نے، کو آندے جاندے نو پوچھن کہ کوئی خبر ملے، واپس آ کے کہندے نے رقیہ کوئی خبر نہیں آئی۔ اللہ اکبر غور کرے اج رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، ادھر اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو بدر دی فتح عطا کر دیتی، ادھر نبی پاک دی بیٹی سیدہ رقیہ اپنے بابا دا انتظار کر دیاں اس دنیا تو چلیاں گئیاں۔ اللہ جاندی باری سیدہ رقیہ نو اپنی والدہ محترمہ سیدہ خدیجہ دیاں بھی ملاقاتاں نصیب نہیں ہوئیاں تے آج دنیا تو جا رہیاں نے، تے اپنے بابا محمد دیاں بھی ملاقاتاں نصیب نہ ہوئیاں۔ میرے پیغمبر مکہ المکرمہ دے اندر داخل ہوئے نا، حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی نے اعلان کیتا مدینے والے ہو رحمت کائنات مدینہ منورہ دے اندر داخل ہے۔ آپ دے صحابی کہندے نے مدینے والے ہو مبارک ہوئے، اللہ تعالی نبی پاک نو مدینہ بدر دی فتح عطا کر دیتی ہے۔ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی اگے بڑھے، میرے پیغمبر نو کہندے نے سونےو رقیہ اس دنیا تو چلیاں گئیاں نے، تہاڈا انتظار کردیاں دنیا چھوڑ کر کے چلیاں گئیاں نے۔ میرے رب دیاں مرضیاں او چاہے تے خوشیاں دے اندر غم پا دے وے تے غمیاں دے اندر خوشیاں دے دے وے۔ تلک الایام نداولها بین الناس انہ ہوا ضحک و بکا وانہ ہوا مات و احیا۔ رب چاہے تے ہسا دے وے، رب چاہے تے رلا دے وے، رب
دے ہاتھ دے اندر زندگی ہے تے رب دے ہاتھ دے اندر موت ہے رب چاہے تے اچھاوے رب چاہے تے ایک پاسے بدر دی فتح دی خوشی ہے تے دوسرے پاسے بیٹی دی دنیا تو جان دی جدائی دا صدمہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں دلونی علی قبری گاؤ میں نے میری بیٹی دی قبر تے لے کے چلو نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی رقیہ دی قبر تے پہنچے نا کلے نہیں گئے ڈاکٹر فضل الہی حافظہ اللہ انہوں اپنی کتاب نبی کریم باحثیت باپ وہ دے اندر ایک حدیث نقل کی ہے میرے پیغمبر اپنی بیٹی دی قبر تے بیٹھے نے تے نالی شدیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ کا بیٹھیاں نے تے پہن اپنی پہن دی جدائی جمد روندی پئیے تے نبی پاک نے اپنے چادر تے پلو نل شدیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ انکھاں دیاں اکھاں تو آنسو صاف کیتے نے اللہ اکبر ادھر بدر دیاں خوشیاں ادھر بیٹی دی جدائی دے صدمے تے یاد آئے شیخ سید الفت رحمت اللہ علیہ فرمایا کردے سننا ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونیے نہ سارے چہرے ہسدے نے نہ ہر ایک صورت رونیے پیا بندہ پاوے کچھ کرے جو کھونیے سو کھونیے اے پنڈ دکھاں دی سر تے چاو جس ٹونیے اس ٹونیے وہ کتے کما تو چھٹی ملتی نہیں کئی وچ خوشیاں دے اٹھے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے اکو ای والی انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے ہاتھ لایاں میلے گھومن کئی کھندے توے تو کالے نے کئی مارے کوئی نصیبان دے کئی بہتے ہی کرماں والے نے کتے سونا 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 ہے کتے کنا وچنا والے نے کئیاں لسی پینن مل دی نہیں کئیاں کتے دودھی پالے نے وہ کتے اگلے ڈنگ لئی جڑتی نہیں کئی دم دے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے تے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جناتے جا رہے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دے نے کتے میت نو نگے لا رہے نے کتے گانے سیرے بج دے نے کئیاں وچ قبری دفن آ رہے نے وہ کئی کرسی تے چڑھ بیٹھے نے کئی کدے دے چڑھ گئے پھٹے نے واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے ایک وقت اندر خوشی بھی دکھائی ہے تے بیٹی دی جدائی دا صدمہ بھی دتا ہے اے میرے مالک دیاں مرضیاں آئیے کرات نبی پاک دی دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی اللہ تعالی نے اس بیٹی نو اولاد کوئی نہیں عطا کیتی بعد نے لکھے ایک بیٹا عطا کیتا جڑا 6 سال دی عمر دے اندر فوت ہو گیا لیکن کو مستند بات نہیں تیسری بیٹی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی جنہاں نو سیدہ ام کلثوم رضی اللہ تعالی کا کیا جاندے انہاں دے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحابیہ بیان کر دیاں نے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دی زبان ادغر وچوں میں سنیا آپ علیہ السلام فرماندے نے میں اپنی بیٹی ام کلثوم دا نکاح عثمان دے نال آسماناں تو رب دی وحی نال کیتا ہے کادے نال کیتا ہے
رب دی وہی نل کی. کتنے اعزاز دی بات ہے. اللہ رب کہہ رہا ہے سونیو ام کلثوم دا نکاح عثمان دے نال کر دیو. ایتھے کو اور بھی روایت پیش کراں جدوں نبی پاک دی بیٹی سیدہ رقیہ اس دنیا تو چلیاں گئیاں نا تے حضرت عثمان زارو کے تار رو رہے. آپ فرماندے نے عثمان کیوں رونا ہے؟ سونیو میرا تہاڈا او دمادی والا رشتہ ٹوٹ گیا ہے. رحمت کائنات نے تسلیاں دتیاں. آپ فرماندے نے عثمان کوئی گل نہیں, میری بیٹی رقیہ فوت ہو گئی ہے, میں تیرے نال ام کلثوم دا نکاح کر دینا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی حضرت ام کلثوم حضرت عثمان دے عقد دے اندر آئیاں, حضرت عثمان دے نکاح دے اندر آئیاں. ہن غور کرا ایک دو فضیلتاں بیان کر کے پھر بات کسے پاسے لائیے. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیٹی, میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اے بیٹی بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بڑی پیاری. آپ علیہ الصلوۃ والسلام دے نال بڑا پیار کر دے, بڑی محبت کر دے. اے نبی پاک دی بیٹی 9 ہجری دے اندر شعبان دے مہینے دے اندر اس کائنات تو دنیا تو رحلت فرما گئیاں. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو پتہ چلیا آپ علیہ الصلوۃ والسلام اپنی بیٹی دی قبر تے آئے نے. اے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دی بیٹی دی قبر تیار ہو رہی ہے تے صحابی فرماندے نے میں اپنی اکھاں نال ویکھیا نبی پاک اپنی بیٹی دی قبر تے بیٹھے رو رہے سن. آپ دی اکھاں وچ آنسو سن, دارو کے تار میرے پیغمبر رو رہے سن. تے رحمت کائنات فرماندے نے کون ہے جس بندے نے اج رات کو لغزش نہ کیتی ہوئے, او گناہ نہ کیتا ہوئے. میرے پیغمبر دے صحابی حضرت ابو طلحہ آگے بڑھے, کہندے نے سونیو میں قادر. آپ فرماتے نے اتر جا ابو طلحہ قبر دے اندر ذرا قبر دی اچھی طرح صفائی کر. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی نے صفائی کی تھی. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی بیٹی نو اس قبر دے اندر اپنے ہتھاں نال اتاریا. رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دی تیسری بیٹی سیدہ ام کلثوم بھی اس دنیا تو رحلت فرما گئیاں. اور میں نبی پاک دیاں 3 بیٹیاں دا تذکرہ مختصراً تواڈے سامنے بیان کیتا ہے. اللہ دی قسم بیٹی تے عام بیٹی ہوئے تے اللہ نے انہوں عظمت عظمت عطا کی تھی. آپ نے فرمایا منال جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ. نبی پاک فرماتے ہیں جس بندے نو اللہ نے 2 بیٹیاں عطا کیتیاں یہ بیٹیاں دی پرورش کر دے حتی کہ جوان ہو جاندیاں نے نیک رشتہ ویکھ کے نکاح کر دیندے. کل قیامت دا دن ہوئے گا اللہ اس خوش نصیب نو جنت بھی دے گا تے جنت دے اندر سونے محمد دا گوانڈ بھی عطا کر چھڑے گا. عام بیٹی دا اتنا مقام ہے کہ 2 بیٹیاں دی بندہ پرورش کر دے تے اللہ جنت وچ سونے نبی دا ساتھ عطا کر دے گا. تے صدقے جامع محمد پاک دیاں بیٹیاں تو صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں دا بڑا مقام. اور ایہو بیٹیاں نے جنہاں دے بارے قرآن کہندا ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. سارے زمانے نو حکم ہے گناہ دے نیڑے نہیں جانا, گناہ نو حکم ہے محمد دیاں بیٹیاں دے نیڑے نہیں جانا. ایڈیاں عزت والیاں, ایڈیاں عظمت والیاں, ایڈیاں شان والیاں نبی پاک دیاں بیٹیاں. ہن تساں ویکھیا ہونا ماشاءاللہ اکثر لوگ سوشل میڈیا منسلک ایک جناب ذاکر جنہیں پچھلے سال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یارے گار سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ کو دی گستاخی کی تھی, پھر ملک چھڑ کے نس گیا جدا نام آصف رضا. آج کل او نبی پاک دیاں بیٹیاں دا ایشو لے کے نبی پاک دی بھی گستاخی کر رہے ہیں اور آپ دیاں بیٹیاں دی بھی گستاخی کر رہے ہیں. انہیں ایک کلپ دے اندر 5 جناب اعتراض اٹھائے نے نبی پاک دیاں بیٹیاں دے حوالے نال. وہ 5 اعتراض دا 5 سوالاں دے جواب دے کے انشاءاللہ 2-4 منٹ دے اندر میں اپنی بات ختم کرنا. بڑی اہم بات ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں کنیاں نے؟ بولو کنیاں نے؟ کنیاں بیٹیاں نے؟ سب تو بڑی بیٹی سیدہ زینب, انہاں تو چھوٹی سیدہ رقیہ, انہاں تو چھوٹی سیدہ ام کلثوم, انہاں تو چھوٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہم. نبی پاک دیاں تمام بیٹیاں عظمت والیاں. پہلی دلیل اللہ فرماتے ہیں یا ایھا النبی کل ازواجک و بناتک. فرمایا نبی جی
اپنیاں بیویاں نو کہہ دیو تے اپنیاں بیٹیاں نو بھی کہہ دیو. اے جڑا بناتے گے نا اے جمع دا سیغہ ہے تے 3 تو زیادہ یا 3 تے لفظ بولے آ جاندے. قرآن پاک دی آیت دس دی ہے نبی پاک دیاں کنیاں بیٹیاں 3 تو زیادہ. میں تانوں ویسے 4 دس دیتیاں نے. اسی طرح انہاں جی اعتراض کیتا ہے. پہلا اعتراض ہے اگر نبی پاک علیہ السلام دیاں 4 بیٹیاں نے تے جدوں نبی پاک نے عیسائیاں نو مبالے دا چیلنج کیتا تے نبی پاک نے پھر صرف سیدہ فاطمہ نو کیوں بلایا؟ اعتراض بالکل بندا ہے، جائز بندا ہے. لیکن اگر پڑھیا ہوندا نا سمجھ ہوندی عقل ہوندی کو دین پڑھیا ہوندا نبی پاک علیہ السلام دے خاندان نال آد دے اہل بیت نال محبت ہوندی تے نبی پاک علیہ السلام دیاں بیٹیاں تے اعتراض کرن تو پہلے ہی انہوں جواب مل جاندا. نبی پاک علیہ السلام دیاں 3 بیٹیاں نبی پاک علیہ السلام دی زندگی دے اندر ہی فوت ہو گئیاں. اے جڑی آیت مبالہ ہے نا اے ذوالحج دے مہینے دے اندر 9 ہجری دے اندر نازل ہوئی ہے. کیڑے مہینے دے اندر تے سال کیڑا سی 9 ہجری. کیڑا 9 ہجری تے نبی پاک دیاں 3 بیٹیاں شبان 9 ہجری تو پہلا اس دنیا تو جا چکیاں سن. تو نبی پاک دیاں بیٹیاں اس دنیا تے موجود ہی نہیں سن تے آپ نے کینوں بلانا سی مبالے واسطے؟ نبی پاک نے اس واسطے نہیں. پہلے اعتراض دا جواب. آئیے دوسرا سوال جی. نبی پاک علیہ السلام دیاں اگر اور بھی بیٹیاں سن تے پھر قرآن و حدیث دے اندر سیرت دیاں کتاباں دے اندر صرف سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے جہید دا ذکر ہے، باقی کسے نبی پاک دی بیٹی دے جہید دا ذکر اے نے اعتراض کیتا ہے. حالانکہ اگر پڑھیا ہوندا نا میں تانوں واقعہ سنایا نبی پاک دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا دے ہار والا تے ہار کدوں ملیا سی حضرت زینب نو؟ کدوں ملیا سی؟ او بولو کدوں ملیا سی؟ نکاح دے موقع تے سیدہ زینب دے ادھے تو پتہ چلتا ہے کہ اگر حضرت فاطمہ دے جہید دا ذکر ہے تے حضرت زینب دے جہید دا بھی ذکر ہے. تیسرا اعتراض اگر نبی پاک علیہ السلام دیاں 4 بیٹیاں نے تے ایک بیٹی دا ذکر ملدا ہے باقی بیٹیاں دا کیوں نہیں ذکر ملدا؟ نبی پاک علیہ السلام دیاں باقی بیٹیاں دا بھی ذکر صحیح بخاری دے اندر صحیح مسلم دے اندر موجود ہے. میں حدیث بیان کیتی پہلے بھی. نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو قتادہ رضی اللہ عنہ کو بیان کردے نے نبی پاک جدوں نماز پڑھان واسطے آئے نبی پاک نے غدر تے امامہ بنت زینب بنت رسول اللہ صلی اللہ بخاری پاک دے الفاظ نے. نبی پاک نے حضرت امامہ زینب دی بیٹی تے حضرت زینب کنہ دی بیٹی؟ بولو کنہ دی بیٹی؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی. یہ دا مطلب ہے انہیں نبی پاک دی ایکو بیٹی نو پڑھیا باقی نبی پاک دیاں بیٹیاں دے بارے پڑھیا نہیں پڑھیا. میرے پیغمبر اگے چوتھا اعتراض ہے جی اگر نبی پاک دیاں بیٹیاں 4 نے تے صرف ایک بیٹی دی اولاد دا کیوں ذکر ہے باقی اولاد دا کیوں نہیں ذکر؟ میں نبی پاک دی حضرت زینب دی اولاد دا ذکر کیتا ہے کہ نہیں؟ اب نبی پاک علیہ السلام نے انہاں نال پیار کیتا ہے محبت کیتی ہے کندھیاں تے چا کے اٹھایا ہے. اعتراض کیتا ہے جی نبی پاک علیہ السلام دیاں جڑیاں بیٹیاں سن نبی پاک دی بیٹی حضرت فاطمہ اللہ تعالی نے انہاں نو جنتی عورتاں دی سردار بنایا تے انہاں دے بیٹیاں نو جنت دے جواناں دا سردار بنایا. اللہ دی قسم سر متھے تے میں کہنا وا اسی حضرت حسن و حسین دے پیراں دی خاک ورگے بھی نہیں اسی حضرت فاطمہ دے پیراں دی خاک ورگے بھی نہیں. سیدہ فاطمہ دا بڑا مقام ہے وہ جنتی عورتاں دی سردار نے اسی ماننے ہاں. حضرت حسن و حسین جنتی جواناں دے سردار نے اسی ماننے ہاں. لیکن نبی پاک نے اپنی بیٹی حضرت زینب نو بھی فضیلت دی تھی. آپ نے فرمایا ہیا افضل بناتی. حضرت فاطمہ نو جنتی عورتاں دی سرداری ملی حضرت حسن و حسین نو جنتی جواناں دی سرداری ملی. تے میرے پیغمبر نے مستدرک الحاکم دی روایت ہے نبی پاک نے فرمایا اے جڑی میری بیٹی زینب ہے نا یہ ساریاں میریاں دھیاں تو افضل ہیں. اے میریاں ساریاں بیٹیاں تو تلک الرسل فضلنا بعضهم علی بعض. جویں اللہ نے بعض رسولاں نو
بعد رسولاں تے فضیلت عطا کیتی ہے ایویں اللہ نے نبی پاک دیاں بیٹیاں نو بھی ایک دوسری تے فضیلت دتی ہے ایک فضیلت من کے تے دوسری دا انکار کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں دے بارے اہل سنت دے دلاں دے اندر شکوک و شبہات پیدا کرنا اللہ دی قسم رافضیت دا پہلے دن دا مشغل ہے انشاءاللہ اے جڑے اہل سنت اہل حدیث لوگ نے اللہ دی رحمت نال اپنے مسلک دے پکے نے اپنے عقیدے تے پکے نے اہل بیت تے صحابہ دے معاملے دے اندر کسے قسم دا کمپرومائز کر دے ہے نبی پاک دیاں بیٹیاں کنیاں گاج کے بولو نبی پاک دیاں بیٹیاں کنیاں میرے پیغمبر دیاں کنیاں تیاں لو آخری اعتراض بڑا وائرل کلپ ہے وہ کہندا ہے جی نبی پاک دی شادی ہوئی ہے 25 سال دی عمر دے اندر ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو نبوت ملی ہے 40 سال دی عمر دے اندر آپ دی اولاد پہلے 4 سال نہیں او دے بقول حالانکہ کسے صحیح سند دے نال ایسی بات نہیں کہندا ہے جی پہلے 4 سال نبی پاک نو اللہ نے اولاد نہیں دیتی تے پہلا بیٹا ہے قاسم اے 5 سال اے نکل گئے پیچھے رہ گئے 10 سال تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں 3 بیٹیاں سیرت دیاں کتاباں دے اندر آندا ہے کہ نبی پاک نے نبوت دا اعلان کرن تو پہلا 3 بیٹیاں دی شادی کر دیتی سی تے بڑے گستاخانہ جملے بول کے او دا بڑا بےہودہ انداز ہے نبی پاک دے بارے ماد اللہ غلط قسم دے لفظ بول کے کہندا ہے او کیڑا بندہ ہے جڑا 6-7 سالاں دے اندر تیاں جم وی لوے تے جناب نال پھر تیاں دا نکاح بھی کر دے تے واسطے بدبخت واسطے قرآن پاک دی ویسے تے آیت ہی کافی سی یا ایھا النبی کل ازواجکا و بناتکا لیکن میں دلیل دینا چاہنا اے شیعہ کتب دے اندر سب تو جڑی معتبر کتاب ہے نا سب تو اعلیٰ کتاب انہوں اصول کافی کہندے نے او دے اندر علامہ ابو جعفر محمد بن یعقوب رحمت اللہ تعالی لکھ دے نے کہ اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں نکاح کیتا نا حضرت خدیجہ نال میرے پیغمبر دا نکاح 20 سال دی عمر تو بعد حضرت خدیجہ نال ہویا بیست تو پہلا اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جڑی اولاد عطا کیتی حضرت خدیجہ دے بطن وچوں پہلے نمبر تے حضرت قاسم پھر حضرت زینب تے پھر حضرت رقیہ پھر ام کلثوم تے بیست تو بعد کہندا ہے لکھ دے اے 439 نمبر صفحہ اصول کافی دا شیعہ عالم دین معتبر کتاب ہے وہ لکھ دے کہ بیست تو بعد اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو حضرت فاطمہ تے طیب طاہر عطا کیتے ویسے قرآن و سنت دے اندر صحیح حدیث دی روشنی دے اندر آپ دے 3 بیٹے نے بڑے بیٹے دا نام قاسم ہے اس تو چھوٹے بیٹے دا نام عبداللہ انہوں ہی طیب طاہر کیا جاندا ہے تے تیسرے بیٹے دا نام ابراہیم ہے لیکن میں دلیل اس واسطے دیتی ہے کہ انہاں دیاں کتاباں دے اندر لکھے ہیں کہ نبی پاک دیاں بیٹیاں کنیاں نے نبی پاک دیاں بیٹیاں کنیاں نے 4 نے جڑا انہیں اعتراض کیتا جی 6-7 مہینے سالاں دے اندر نبی پاک دیاں بیٹیاں پیدا بھی ہو گئیاں نکاح بھی ہو گیا شادیاں بھی ہو گئیاں جتھے نبی پاک دیاں بیٹیاں دے نکاح دا ذکر ہے اوتھے اللہ دی قسم رخصتی دا کوئی الفاظ نہیں آیا رخصتی دا کوئی الفاظ آیا نہیں آیا اس واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں دے حوالے کوئی شکوک و شبہات نہیں ہونے چاہیے نبی پاک دیاں بیٹیاں 4 نے تے 4 دا احترام کرنا ضروری ہے زہرا رسول دی بیٹی ہے عائشہ صدیق دی بیٹی ہے اے ورثہ اکو گھر دائے اس گل تو منکر سڑدا اے اس گل تو منکر سڑدا اے آ تینوں دساں میں آقا دیاں دھیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا آ تینوں دساں میں آقا دیاں دھیاں دا زینب زہرا کلثوم رقیہ دا اے دھیاں پاک رسول دیاں ان بیگنا پاک بطول دیاں اے گلشن مدنی سرور دائے اس گل تو منکر سڑدا اے اس گل تو منکر سڑدا اے مومن دا سینہ ٹھردا اے ان پتر جو زغرا دے حیدر دی او نشانی اما عائشہ لوگو غسنین دی نانی
اما عائشہ لوگو حسنین دی نانی ہے رتبہ خدیجہ دا جتنا تو من عائشہ نو اتنا اے روڑا سارا زردائے اس گل تو منکر اللہ تعالیٰ نبی پاک دیاں تیاں دا احترام کرم دی توفیق عطا فرمائے جو سنیا سنایا عمل کرم دی توفیق عطا فرمائے ایڈے میں سوالان دا جواب دیتا ہے نا اس بدبخت واسطے پیغام ہے جڑا نبی پاک دیاں بیٹیاں تے شک کر دے وہ میرے پیغمبر دی ذات تے شک کر دے آپ نو تکلیف پہنچاندا ہے تے قرآن کہندا ہے ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ فرمایا جڑا اللہ تے رسول نو تکلیف پہنچاندا ہے او دے واسطے دنیا تے بھی لعنت تے آخرت دے اندر بھی اللہ نبی پاک دیاں تیاں دا احترام کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین